rahmatan lil alamin. Wa ma arsalnaka illa rahmatan lil alamin. Wa rahmat dewe munja thindi fitna dewe nachdi tapdi. Kya jumla hai? Kya baat hai? Wal wand tu razi aaya si. Allah di dar wand te تقسیم تے راضی ہے وہ کہیں کو پتر تے خوش کریں دے سا کو یار جا خوش اچھا دی سبحان اللہ سبحان اللہ کو فتنے تے خوش کیتے سا کو رحمت دے تے خوش تا کیتے جو بچہ ہو پیدا تو خوشیاں منائے خوشی سے نہ پھولے میں جامے سمائے مٹھائی بٹے اور لڈو بھی آئے محمد کا جب یوم میلاد آئے تو بدعت کے فتوے انہیں یاد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا ابھی و امی و اولادی و اکرتی و عشیرتی یا رسول اللہ نعرہ رسالت گھول گھتا میں یاد نہ تو بال بچے اس کچھ رہی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے تو نہ جلوہ گھر ہوندا جہاں سارا پدھر ہوندا ہون دا بند ہون ہون ماسی اللہ دا ہون عرش دا ہون لو دا ہون کرسی دا ہون کلام دا ہون جبریل دا ہون دادے آدم دا ہون زمین و آسمان دا ہون سیر سے چاند تارے دا ہون ہون دا بند تر ہون دا اے کنجی نیم لائی سبحان اللہ سبحان اللہ سے بند ہانی کوئی کہنا ہا کچھ کہنا ہا کہ میٹھے مدنی کو جب پہلے پیدا کیتے سے کہ کائنات دی کنجی تے کی چا بنائیے سے وقت دروازہ جو کھلے وال ہر شے بنا سبحان اللہ کیا بات عمر حضرت میلاد شریف دے حوالے نال چند گالیں بغیر کہیں تمہید دے توجہ نال سن سبحان نبی شہید صلی اللہ علیہ وسلم دا میلاد مناون فرض نہیں بولو نبی شہید دا میلاد مناون پڑھن پڑھاون سنان سناون اور ایندے تے کچھ خرچ کرن اے فرض نہیں نماز فرض ہے میلاد فرض نہیں روزہ فرض رمضان دا میلاد فرض نہیں حج منستتا الہ سبیلا تے فرض میلاد فرض نہیں اے واجب نہیں ہر رات عشاء دے فرضاں دے بعد تے رکعت وتر پڑھن واجب عید دیو نمازاں بمائے چی چی شاید تکبیراں دے واجب اپنی اماں دا حکم منن اولاد تے واجب عورت دے اُتے اپنے پے دا حکم منن واجب ایک مٹھ داڑھی ہر مسلمان کو رکھن واجب پانچ نمازاں فرض جماعت نال صحیح العقیدہ امام دے پیچھے پڑھن واجب اشر واجب فطرانہ واجب قربانی واجب کچھ واجبات کچھ فرائض نبی دا میلاد صلی اللہ علیہ وسلم نہ فرض ہے نہ واجب اندی شرعی حیثیت حکم کیا ہے اے سنت اور مستحب سبحان اللہ اے سنت اور مستحب توجہ فرمیسو اتنا ضرور رکھے سا اے فرض فرض تا نہیں میلاد واجب نہیں اے سنت اے مستحب مگر والا سنت اوچا مستحب اتنا فرضی رکوے سے واجب کھڑوے سے میرے نبی دا میلاد بھاجتے چاڑوے سے پہلے پوجی سے ہی ہو میلاد نماز کو اوور ٹیک کروے سے روزے کو کٹوے سے آج زکات کو کٹوے سے لڈی جن کو کٹوے سے بچوں زیادہ کیتا اکری پال نال بتے نہیں بیٹھے اور ناکن گھن فرض نہیں واجب نہیں
اے سنت اے مستحب، مگر قرآن و حدیث دی روشنی وچ آ کے بیٹھا کرے گا کہ فرض تا نہیں واجب تا نہیں، اے سنت اے مستحب، مگر او اعلی سنت او اونچا مستحب ہے، جتھا فرض کبرے کا لگ وے فرض پنچر کی روزہ رکھ وے سے حج کر وے سے عمرہ کر وے سے نمازاں کر وے سے میلاد شریف او اونچی اعلی نیکی کہ غریب کرے قبول، امیر کرے قبول، وڈا کرے قبول، چھوٹا کرے قبول، مومن کرے بولو چاہیے اللہ قبول تو کرو چاہے قبول، مومن کرے کافر کرے نہ تے نہیں سمجھا نا اتنا تک، اتنا تک گال گئی اتنا سمجھا ہی نہیں. اچھا یہودی نماز پڑھے قبول ہے، شیخ داڑھی رکھے، شیخ داڑھی مونتا ہے نہیں اللہ بھی قسم سکھا دیں وڈا داڑھی، شیخ داڑھی رکھے قبول ہے، مڑے چا حج کرے قبول ہے، کوئی نیکی دا کام کرے غیر مسلم قبول ہے، نہیں صاف مردود ہے پورے عالم اسلام میلاد شریف ایسی اونچی عالم نیکی ہے، کوئی مومن کرے قبول ہے، ابو لہب کرے قبول. سبحان اللہ کیا بات، نعرہ محمد بن عبداللہ سمیت، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سمیت کیوں ملاد نہیں منایا؟ محمد بن عبداللہ بھائی فوج شدہ دی نشانی، محمد بن عبداللہ صلی اللہ علیہ وعلیٰ ابوائے وعلیٰ اصولہ وعلیٰ فروعہ وبارک وسلم. سبحان اللہ، بھتریجا سمیت ملاد خوش تھے، کچھ خرچ کیتے بانی صحابیہ شعیبہ آزاد کیتی اس، تے جے ویلے اے کفر شرک تے رہ گیا تے ابو لہب مر پیا تے قبر وچ گیا، مر پیا تے قبر وچ گیا، چکی دا دانے دا منہ چکی، کلو نفسن ذائقت الموت کلو من علیہا فان، آخر مرنا تا ہے وہ مر پیا قبر وچ گیا، دیکھنے والے دیتا کون ہے دیکھنے والا؟ دیکھنے والا ہے ابو حضرت عباس رضی اللہ تعالی عنہ، اے پوچھ دے ابو لہب گلو کیسا حالت بھائی روایت وما حالت، او ابو لہب حال سنا، او سن قبراں لگ سن خبراں، سادے نبی دا کلمہ کہنا پڑیا وی ہن حال قبر وچ کیویں پئی گزرتی، اون جواب دیتے فنار رات دی جہنم دی بھاوے چلدا سڑدا چڑدا کڑدا مردا پیا منگل آزاد، توجہ کرے سو منگل آزاد، بیت آزاد، کمیس آزاد، جمعہ آزاد، ہفتہ آزاد، اتوار آزاد، اکھے اتوار دا نی لہندے ایڈو سوار دی رات آن دیے الا انہو خفف فی لیلت اسنا تین. سبحان اللہ سبحان اللہ، اگے پیچھے عذاب سوار دی رات اللہ عذاب چا گھندے، اگے پیچھے عذاب سوار دی رات ثواب، اگے پیچھے سڑیں دے سوار دی رات تھریں دے، اگے پیچھے فنا سڑیں دے سوار دی رات میں کو تھریں دے، اگے وا شکی تو بین اس بھائی انہیں دو انگنی دے وچوں میں کو آلہ مشروب اللہ ملے. سبحان اللہ سبحان اللہ، مشروبات چو آلہ مشروب دوت کھیر من بین فارسی ہوا تمن لبنن خالصن، اللہ تعالیٰ فرمے دے او انسان، او غافل انسان، او میرے کو بھلن والا انسان، او میرے نبی دا موسی انسان، او بے ادب، اللہ فرمے دے من بین فارس و تمن لبنن خالصن، اللہ فرمے دے انسان ذرا غور کر، ایک پاسے جانور دے وچ پھوسی، بے پاسے خون، اللہ فرمے دے من بین فارس و تمن پھوسی دے خون دے وچوں
ایڈے پوسیخ ایڈے خون فرمیندے لابا نن خالصن او انسان مت کو خالص دوت دیتے دوت فرمیندے میری قدرت نے کنج آلا وے چھانا چالا ہے پوسیے ساوی خونے رتا کھیرے چٹا نہ پوسی دی جان نہ پوسی دا ذائقہ نہ خون دی جان نہ خون دا رنگ نہ خون دا ذائقہ پر میرے میں تیرے واسطے آلہ نعمت کھیر پیون والی اے دیتی ہوں آلہ نعمت اے کھیر تے آدے میں کو پلایا ویندے کیا پلایا ویندے یعنی یہ دودھ تے کھیر کپارے کافر کو ابو لہب کو اللہ دودھ کپارے پلے اچھا میں تھوڑے کن پوچھتا ہوں کافر کھیر پیوان دے دادا ہے کافر عذاب دے دادا ہے یا ثواب دے دادا ہے عذاب دے دادا ہے جڑا ہوں دا منکر ہوں دے رسول دا منکر ساری زندگی جائے بھتا دی پرچا کیتی بھتا دا پجاری رہ گئے بہت سا دن میں جو لے گال ہوں دسی اینا میں کو میرا دل مطمئن نہیں کیا ہووے موزی میرا دل منے دا نہیں وہ آخے میرے کن ثبوت میں دلیل دینا ایویں نہیں میاں دا وہاں کے ثبوت دے کیویں وہاں کے بے رہتا کی سوئے باتا ایو جڑے ویلے پیدا تھیا ایندا میلاد تھیا ہا ایندے جاون تے میں خوشی نہ کیتی ہے اپنی لونڈی زر خرید بانی غلام کنیز بانی پیسے لا کے جڑی مل کیتی ہم نبی دے میلاد تے نبی دے ویل گھولی ہم محمد بن عبداللہ سمیتے محمد الرسول اللہ سمیتے نام صلی اللہ علیہ وآلہ وسلم او بانی جو آزاد کیتی ہم اللہ اگے پیچھے کفر شرک دی وجہ تو سرے دے میلاد دی خوشی تے خرچ کرن تو دیکھ دے ول ٹھرن دی اگے پیچھے سڑے دے سواد دی رات ٹھرے دے اگے پیچھے مائے امین گرم کھول دے جہنم دے پانی پی لے دے ہر پیلے دے پتھر گرم کرتے کھڑے دے مگر سوار دی رات یار دے میلاد دی خیرات دی دے ہن توجہ فرمیسو کہ جڑا کافر ابو لہب ہا یہ اگر نبی دے میلاد تے کچھ خرچہ کرے اللہ ان کو تدو نل کھیر دے سوار دی رات پلاوے تے جڑا مسلمان نبی دا کلمہ پڑھتے میلاد مناتے ہوں تو ایک دفعہ میلاد منائے عاشق تو ہر سال بلکہ پورا سال یہ خود تقابل کر بیٹھا خود تقابل کر وہ میلاد دے ہوتے ایک دفعہ خوش تھی تے ایک دفعہ وہ خرچہ کیتا او مسلمان جڑا کلمہ ہی پڑھتے پڑھو چا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم و جڑا نبی دا کلمہ پڑھتے اللہ کو وحدہ لا شریک مانتے میرے نبی دا میلاد مناتے قبر چ ویندا پے اللہ کو کٹوے سے مرے سے کٹی جان دے دادا وہ اے مشرک تا نہیں گناہگار اے مشرک تا نہیں ان الشرك لظلم عظیم او تا بڑا بدبخت ہا اگر او کو میلاد دی خیرات ایک دفعہ خوش تھیون دے اوتے سوار دی رات نو نل کھیر دے پلے دے تے جڑا مسلمان کلمہ پڑھ تے کبر وچ ویندا پے تے میلاد منا تے ویندا پے کیوں کو صرف سوار دی رات پلے سی فرق ہی نہ کرے سی او کو پتہ کہ نہیں جو مومن ہے موزی ہے اے مشرک اے مومن اے او سڑن والا ہا اے تا یار تے ٹھرن والا بھی تھے ولی کوئی سڑے سے یہی کو صرف دور نہ لے سے ان کو اگر دور نہ لا سکتے میرا ایمان ایکان عرفان وجدان ایمان میرا اندر دا من نہ تھا اگر کافر کو دور نہ سوار دے رات کھیر پلے سے تا مومن کو تا جنت یا ساریاں نہران دے ٹکے تے نکے تے کھالے
نہراں دے چشمے سارے ایڈہی حسین موگے پکھ پکھ تے کریں دے حسین وہ گھنو ملا دیا کھین لگ دے پی کیا یاد کرے سین خیرات بٹ رہی ہے محمد کے نام کی ایک اتالی کیا کرے جو حدیث سنائی ہے صحیح بخاری ہے چلے کی کرے صحیح بخاری شریف دی صحیح حدیث اول نمبر دی صحیح حدیث مفسرین محدثین علماء اور اصحاب ہی حدیث دی شرح وچ رقم تراسن لکھیں دن او مومن او جانے برادر او مائی مسلمان بھائیا غور کر کافر نبی دا میلاد مناوے اللہ ہن کوئی نبی دے میلاد دی خیرات پاوے جڑا کلمہ پڑھتے نبی دا میلاد منے سے اللہ کو کتنا فیض پیسے اللہ انہوں تے کتنا رحم کرے سے شیخ سعدی رحمت اللہ علیہ فرما کے چھویں صدی دا بزرگ فرمے دے دوستاں را کجا کنی محروم اے مولا اے بے رنگ را والا اے حسن مطلقا اے خلاق کائنات تو منن والے مومنا کو کیویں محروم کرے سی تو کے با دشمنا نظر داری کافراں تے نظر کرم فرمے دی کافر کو کیر پلے سے سب کو ڈھکے سے پر ڈھکی جان کٹی جان مری جان دے دادا وہ آیا سائیں سے پر دشمنا تے اتنا نگاہ رکھے بھی ملن والے تے کتنا کرم پر اللہ تعالیٰ نے قرآن مجید قرآن بولو سارا نور جڑے منے دے قرآن کو نور ہوئے بولو قرآن سارا نور ہے بولو قرآن سارا نور ہے زور دا قرآن سارا نور ہے نوری قرآن وچ ایک سورت ہے سورت دا نام وی سورت ہے نور قرآن نور سورت نور نوری قرآن دی نوری سورت وچ ایک آیت آیت دا نام وی آیت نور توجہ فرما میرا حضور تو نا پا فتور قرآن نور سورت نور آیت نور نوری قرآن دی نوری سورت دی نوری آیت وچ جیندا ذکر او خود ہن حضور او ہن نورن علا نور او خود ہن شافع یوم النشور علیہ الصلات اللہ و سلام الغفور او ہن خود پر نور نورن علا نور سن ہن قرآن تے تازہ کر اپنا ایمان اللہ تعالی نے قرآن مجید 18واں پارا سورۃ نور آیت نور کے اندر ارشاد فرمائے اللہ نور السماوات والارض اللہ فرمے دے میں اللہ نورا آسمانا دا میں اللہ نورا زمین دا مولا زمین و آسمان دا نور ہی مفسرین نے مصدر بمانا اس میں فاعل مانا کیتے اے منور السماوات والارض اللہ نور آسمانا دا اللہ نور زمینا دا فرمے دے کہ اللہ آسمانا کو چمکاون والا اللہ زمین کو بھی رنگ لاون والا آسمان بھی چمکائے اللہ نے زمین بھی چمکائے اللہ اور وہ سوال پیدا تھیندا ہا تھنکنگ پاور عقل شعور بھیجا برین حق باطل دے امتیاز واسطے جڑا اے بھیجا بھیجس مغز رکھس اے مجبور کر دے دے مولا آسمانا کو چمکائی اتے گرڈ اسٹیشن لائی پاور پلانٹ لائی الیکٹرک سٹی دا ہیڈ آفس اتے بنائی کیڑی شے نال تے آسمان چمکائے توجہ فرماؤ تے جواب سو جواب ملا بشم سے والقمر والکواکب سچ چن تارے دا صدقہ اللہ آسمان چمکا دیتا آسمان دی سے کو سینت سچ چن تارے فلکی نظارے دیدا دیکھو سید کیویں چمکدا کھڑے پوری دنیا چمکدی پئی رات دیکھو چوڑی دی رات ہوے تے چوڑی دا چاند نہیں دیکھاندے دا ہے تے صحیح
کیا منظر بنائے. اچھا چاڑی دی رات ہی نہ ہوئے, چلو اندھاری رات کو رات دا کئی ویلے باہروں نکلتے آسمان دو ڈٹھا ترک رب دی قدرت دا نظارہ کیتا تھا کہ جے سونے سونے موتی آسمان تے جڑ دیتے سی, کیویں سونے موتی سیٹ کیتے سی, کیویں سیارے سیٹ کیتے سی. اے جواب ملیا آسمانا کو چمکائے اللہ سے جے چانک تارے لا دے. ول سوال پیدا تھیندے مولا زمین تے کیڑی شے لئی, یہ تو سیج چند تارے نال آسمان چمکائی زمین کیویں چمکائی. توجہ کرے سو تے جواب تفسیر مظہری وچ سن سو. قاضی ثناء اللہ پانی پتی تفسیر, تفسیر القرآن تفسیر مظہری 18:12 ہی سورت شرح وچ انہاں لکھے کہ جڑا کوئی پڑھدا بیٹھا حوالہ ہی کو کافی ہے آخر تک ہی ہو اج پڑھ سکے پٹیا چٹیا چھوٹا موٹا ہین پیا سارا کچھ ہے پیا. الحمد للہ سما الحمد للہ سما الحمد للہ سما الحمد للہ ان الحمد والنعمت لک والملک لا شریک لک ذالک فضل اللہ یعطیہ من یشاء. اللہ تعالیٰ نے قرآن مجید اندر جو ارشاد فرمایا اللہ نور السماوات والارض, اللہ آسمانوں کو چمکائے, اللہ زمین کو چمکائے, اللہ سے چاند تارے نال آسمان چمکائے, زمین تے کیڑی شے لئی اس الیکٹرک سٹی گیس پاور پلانٹ انرجی سیور پلیٹاں سولر پلیٹ لائیے توجہ کرتے ہوں تفسیر مظہری سون جواب ملے بل انبیاء ول اولیاء بل انبیاء اور نبیاں کا صدقہ اللہ زمین چمکائیے, ولیاں کا صدقہ اللہ زمین آسمان دی زیب و زینت ہار سنگار سیج چاند تارے برس زمین دا ہار سنگار زیب و زینت اللہ زمین چمکائیے دادے آدم قدم دیتے زمین چمک پئی, ابراہیم سے قدم دیتے زمین چمک پئیے, 124,000 یا کم و بیش جتنا انبیاء کرام علی نبینا علیہ الصلوۃ والسلام ہیں انہاں قدم دیتے زمین چمک پئیے. یاری والے پیر قدم لیتے زمین چمک پئیے, شاہ جمالی سے قدم لیتے زمین چمک پئیے, خواجہ فرید زمین پہ قدم لیتے زمین چمک پئیے, توسے دے پٹھان قدم لیتے زمین چمک پئیے, سیال شریف والے قدم لیتے زمین چمک پئیے, مہری علی خود آل قدم لیتے زمین چمک پئیے, داتا حجویری آئے قدم زمین چمک پئیے, خواجہ اجمیری آئے زمین چمک پئیے, اور بزرگاں دا صدقہ ولیاں دا صدقہ اللہ زمین چمکا. ہن توجہ فرماؤ اگلا حصہ قرآن دا سورہ اگو فرمے دے ماشاءاللہ نور ہی, اللہ فرمے دے میرے نور دی مثال, مولا تو ہی مثال نہیں جاگ دے بیٹھے مولا تو ہی مثال نہیں میرے مثال ہی واسطے ہوندی ہے, جڑا تھوڑا پڑھیا لکھیا یا جاہل ان پڑھ ہے ان کو قرآن حدیث کا تو پتہ کہیں نہیں, صرف کرتا ہے کورا علم معانی بیان بدی کرتا ہے کورا ناسخ منسوخ دا پتا ہے کہنا ڈکشنری دا پتا ہے کہنا اصول تفسیر اصول حدیث اصول فقہ کرتا ہے کورا تیواری کو کورا نہ رکھاں ان کو گال سمجھاواں جو مثال چا دیواں تاکہ تلویں لے والا لے لوگ ہی سمجھ ونجے. گال سمجھ آ گئی ہے یہ اللہ قرآن اچ مثالاں دیتے ہیں یاد رب اللہ ہو ماشاءاللہ قرآن اچ نہیں اللہ مثالاں بیان کریں گے اتنا ہی مثال لے کے نبی دے چرچے پیا کریں گے. اگو فر میرے ماشاءاللہ نور ہی میرے نور دی مثال کی نور کنو مراد نبی دی ذات با برکات
مثل نور ہی نور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے میرے نبی دے نور دی مثال مولا کیویں فرمایا کا مشکاتن جویں جو تاک تے جالا سمجھتے وے تاک تے جالا دیوار ہوندی ہے نا سال ہوندی ہے کوٹھا ہوندا ہا وچ شیلف ہوندی ہے وچ جالا ہوندا ہا جن دے اندر اپن ٹیوے چمنیاں موم بتیاں لالٹین بال رکھیں دیا سے پوری جا بند نہ بلکہ وچ کچھ خلا جتھاں کچھ سامان ہی اڑا دیو تے خاص طور تے بتی وی بال گال سمجھ آئی ہے قرآن کی میں مثال آ دیتے پر میرے مثال نور ہی کا مشکاتن میرے نور دی مثال ہی ہے جی میں ونڈو ہوئے روشن دان ہوئے تاک ہوئے جالا ہوئے ابو فرمے دے فیہا مصباح فرمے دے تائیں اتھان دیوے بالے میں والوں جالے وے چی دیوہ من دیوہ روشن کیتے مثل نور ہی کا مشکات فیہا مصباح اللہ فرمے دے المصباح فی زجاجہ فرمے دے جڑا میں دیوہ بالے نا اوپن نہیں کھلا کینوی رکھیا تیری چمنی ہوندی ہے کھلی تے بیا ہوندا لالٹین جرمن والا شیشہ ہی جرمنی لیمپ بھی جرمنی اچھا ہوں تو ساں دسو ایک چمنی بیا ہے لالٹین فرق کیا ہے بلدا او بھی ہے بلدا او بھی ہے لائٹ او بھی دے دے لائٹ نور او بھی دیں دے مگر اتنا ہوں دے بیتے ہی دے بیچ فرق ہے جڑی چمنی ہوندی ہے نا وہ ہوا بیچ سوڑ پاؤ ہاتے گل پال ہاتے پھوکا دے بے ہاتے گل یہ میں ہے جا کہنا چادر جو نہیں میں سٹو آپ اٹھے تھے وسے میں دی ہے ہوا ہوئے بادو باران ہوئے بادے مخالف ہوئے ادھے نا اوپنلی کھلی مین ہوئے بارش ہوئے موسمی اثرات ہوئے او فوراں بچوے سے پھر جڑے نا لالٹین تے اتوے شیشہ تے اوہے کا وائلڈ ڈھکیا ہویا محفوظ بلوں کو بارش جی چاہیے ودرا ہو بول ہون تو بولو ہی چاہ بل سے یا بھی سلوے سے بل سے ہوا ہوئے بل سے بال پھوکا دے وے بل سے فرمایا جڑا میں نور یار دا بالی میں کو پتا پھوکے دے ونا لے وے جو دیرے میں بولو تا صحیح سمجھ آمدی بھی ہے نا کہ قرآن بیٹھا پڑھتا قرآن قرآن بادے مخالف چلے اندھارے آویں ہوا جھلوڑے آویں قومیں کرڑے والے کوئی پھوکے دیوین پھوکو سے یہ چراغ بجھایا نہ جائے گا اللہ فرمے دے میں کو پتا ہا ہی واسطے یار دے نور دے ہوتے میں قیمتی شیشہ چڑھا نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ رسالہ یا رسول جشن عید میلاد النبی زندہ باد مولا جڑا اوتے شیشہ چڑھائی ایک جاپانی کیوں منگوا جاگتے بیٹھے جرمنی چو قیمتی لالٹین ہوندا جرمن دا ایک جرمنی چو شیشہ منگوائی پر میں دے میں کو کیا ضرورت ہے جرمن تے جاپان دی میں خود رحمان ہا او جاپان میڈ ان جاپان ہے جڑا میں بڑا ہے میڈ ان رحمان میڈ ان جاپان نا میڈ ان جرمن نا پر میں دے میڈ ان رحمان میں خود بڑا ہے او شیشہ بولو شیشہ بولے جڑا تاک تے جالا بنائی ایتن مراد کہتا تھا تے مثالاں دیتی ہے ہن سن سن تاک تے جالا قرآن جڑا پڑھی ہے ایتن مراد کیا ہے ایتن مراد ہے میرے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا سینہ مبارک اچھا یہ اتے ہڈے دا ڈھانچا سٹرکچر پنجرا تلے وچے جا خالی جویں ایتھاں جا خالی ہے جالے چ جا خالی ہے فرمے دے کہ تشبیہ دیتی ہم نبی دے سینے جالے دینا مولا اس دیوا بلے دے سے تائیں کہ رہا یار دا دیوا سینے وچ بالے پر میرے یار دا نور نبوت نور رسالت میں دیوا محبوب دے علم نصرہ والے سینے وچ روشن کر کے رکھ دیتی مولا شیشہ کیا ہے شاہ بودھا ڈسا
تو تے شیشا جو چاڑی جواب ملیا نبی دا دل مبارک جی میں شیشا گول دل وی گول اللہ فرمے دے اے جڑا شیشہ بنائے نا یار دے دل کچھ بنائے میں شیشہ وچ نور نبوت نور رسالت بالتے نبی دے علم مسرا والے سینے دے وچ میں امانت وطیعت رکھ اگو اللہ تعالی قران دی شاہ فرمے دے الشجاجۃ کانھا کوکب فرمے دے میرے نبی دا دل ایویں ہے جویں ستارہ چمک دے کانھا کوکب دریچن چمکدا تارا ہے میرے نبی دا دل وچ نور اتو وی نور توجہ کر حضور وچ نور نبوت نور رسالت اللہ فرمائے نے اتلا جڑا شیشہ ہے او بھی نور دا ہے او بھی نور تے تارا ہے جیویں تارا بلتے یار دا دل ہی میں لمس نشکارے لائی کھڑے نظارے کرائی مولا محب اول تو سنا خان اول تو محبوب کو شانہ دیون والا تو یار دے دل کو تشبیح دے میں آکھیا میرے یار دا دل ایویں بلتے چمک دے جیویں سیچ چمک دے چھوٹے نے تارے نال تشبیح دی سی یا آکھیا محبوب دا دل ایویں چمک دے جیویں چوڑی دا چاند چمک دے تے چھوٹے جے تارے نال تشبیح دی تھی اللہ جی فرمائے میں کو بولان دا دا دے یاد دے شانہ میں بلند کیتے نوارا فانا یار دا ذکر میں بلند کیتے شانہ میں لیتن خالق میں ہاں یار دے نور دی حفاظتی میں آپ کرے سے مولا کیویں ہن تساں سنو تے میں دساں جو ایویں سن سو اللہ جی نبی دے دل کو چھوٹے جے تارے نال تشبیہ دتی شہد نال نسیا کیا چند نال نسیا تشبیہ دتی ہن جڑے بیٹھے بنا سمجھدار جان دے ہوو کوڑ نہ مرائے ہاں کوڑ نہ جلے ڈٹھی سونی کھڑے وے اچھا سج پکڑی دے یا نہیں پکڑی ہن تے بول چا ڈٹھائی ہے کوڑ نہ مرائے اچھے وے سج پکڑی دے اچھا جے ویلے سج پکڑیا کھڑا ہوندے او کارنر او کونا جڑا پکڑیا کھڑے حصہ او چٹا ہوندے یا کالا کوئی گل سمجھ آتی پی ہے نا اللہ جی فرمائے میں آکھا نا جو میرے نبی دا دل ایویں بلتے چمک دے تے لائٹ دین دے جویں سج چمک دا کھڑے وال موزی کو اعتراض دے دروازہ کھل ونے ہا اعتراض کرے ہا منی کھنا جو تارے نبی دا دل ستارے سے چاندر والے سج والی کارے وال سج ہی تا پکڑین دے وال منو جو تارے نبی دا دل کہیں دے لے معاذ اللہ کالا پکڑیج میں دے والا کہا نا میں سیجا لکا تشبیح دے مہا وال موزی اعتراض کر رہا وال بھی یار دی عزت تے حرف آوے ہا انگل اٹھے ہا تے اگر تشبیح دے وے ہا چاندر نال چاندر پکڑی دے یا نہیں پکڑی دا سنیے وے یا ڈٹھائی ہے وے کڑھائی ڈٹھائی ہے وے اچھا جیڑے وے بھامے چوڑی دا جو بھلے چاندر پکڑیا کھڑا ہوندے جیڑا ہی سب پکڑیا کھڑا ہوندے وہ چٹا ہوندے نور والا ہوندے یا ظلمت والا تے کالا تے تاریخ تے سیاہ ہوندے وہ کالا ہوندے فرمایا میں کو بولن دا ڈا دے میں موزے دے اعتراض دے دروازے بند کرن واسطے ان واسطے فرمے دے میرے نبی دا دل ایویں چمک دے جیویں تارا چمکے ہن میں تواڈے کڑ پوچھدا تارا کنی پکڑی پری سنیا ہو گئے تے دسو کوئی ایک بندہ تے اٹھے اچھا چلو پتہ کر تے ولدس پڑی وائے اچھا سائنس دان کنو پوچھو سائنسی ہو کو جا کے تاریخی ہو کو جا دیے قران ہو کو جا دے حدیث ہو کو جا دیے ستارہ کدائی بے نور کہنی تھیا ستارہ کدائی پکڑیا کہنی اللہ نے فرمایا میں ہی واسطے تشبیح دیتی ہے میرے یار دا دل ایویں بلتے جویں ستارہ بلتے سورج گرن تیوے چاندر گرن تیوے تارہ گرن کدائی نہیں تھیا ہی واسطے فرمے دے کانہا کوکبن دریان چمک دا تارہ ہے ہر ویلے نظارہ ہر ویلے نظارہ کھڑا کرے دے اچھا بھائی گل سنو یہ جڑے زمین ہے یہ چھوٹی ہے سورج ان کنو وڈا ہے زمین چھوٹی سورج وڈا ہاں جی وڈا ہے نظر تا یہ دے رہے وڈا ہے وہ جڑا وڈا ہوئے تے اچھا ہوئے جڑا وڈا ہوئے تے اچھا ہوئے پرن کنو نکا لگ دے
ہر چھوٹے لکھی جن والا چھوٹا نہ سمجھا کر. توجہ ہے نا, زمین کنوں وڈا ہے تے چھوٹا کیوں لگ دے؟ او چوتھے آسمان تے تو کھڑے, کتھاں کھڑے؟ چوتھے آسمان تے کھڑے. کچھ ستارے اے جے اللہ پیدا کیتے جڑے سچ وی پٹے اے تیرے میرے واسطے جڑا گھر کھٹا کھائی خدشہ جو سج وڈا چاندر وڈا تارا تا چھوٹا یار دا دل چھوٹا نہ چھوٹا نہ بہو وڈا پرے جو ہے ستارہ لگدا چھوٹا ہے نظارہ چھوٹا کرے دے اے بہو وڈا بعد از خدا بزرگ توئی ہر صرف تو نبی پر تر دس دے وہ رب اکبر بعد اکبر دس دے یہ کو چھوٹا نہ آکھیں یہ بہو وڈا ہے اللہ اکبر اللہ سب تو وڈا ولودے بعد محمد اکبر محمد صلی اللہ علیہ وسلم بھی سب تو وڈا. اجا مولا گال چولی ائی ٹھنڈی وی توجہ کرے شو اسارے دیوے بلتے نے مٹی دے تیل نال سریم دے تیل نال اسوں دے تیل نال گیس دے نال بجلی نال سولر پلیٹ نال تائیں دے وچ کتھو کنیکشن جیتے گل سمجھ آنے پہ تائیں جو بالے گال آپ چورو کی تھی نا اے مولا دسا تائیں دے وچ آئل کیڑا استعمال کیتے تیل کیڑا استعمال کیتی بجلی وچ بجلی نال بالی گیس نال بالی سولر پلیٹ لاتے بالی سریم دا تیل سٹی اسوں دا سٹی مٹی دا تیل سٹی کیڑے تیل نال نبی دا نور نبوت نور رسالت چمکائی. اور توجہ کرو تے رب دا قرآن سو اللہ تعالیٰ قرآن مجید دے اندر ارشاد فرمائے دے یوقد من شجرۃ مبارکۃ زیتونۃ فرمائے دے یوقد منور کیتا گے روشن کیتا گے ایک دیوا چراغ پالیا گے میں کو پالے مولا کت کروں فرمایا من شجرۃ مبارکۃ زیتونۃ فرمائے دے زیتون دے عزت عظمت والے درخت مولا درخت یہ بھی ایک زیتون ہے بھی اپنی کہہ دے سفید دا درخت ہے سرو دا درخت ہے سنبول دا درخت ہے کتنا آلہ پلانٹیشن تھی بھی پئی ہے آلہ آلہ سونے سونے پودے آتے زمین تے تن تسبیح دیتی ہے زیتون دے درخت نال وجہ کیا ہے قرآن چا سنو وطین قرآن ہے نا اللہ قرآن فرمائے دے وطین میں کو انجیر دی قسم وزیتون اللہ فرمائے دے میں کو زیتون دی قسم دینا مطلب ہے جڑے پھلاں تے چیزاں تے درختاں دیاں قسماں قرآن وچ اللہ صمد خالق چاوے ہوں کتا زیادہ پتہ نہ جو دا شان کیا ہے نہیں واسطے نبی سے دی حدیث سنو آکے نے فرمایا کل زیت وطہنو بے ہی نبی سے فرمائے دے صلی اللہ علیہ وسلم زیتون کھاوی سہی تے لاوی سہی بھئی حدیث نبی سے فرمائے دے زیتون ہر بیماری دا علاج الا سام اگر موت آئی کھڑیے تا بندہ بچے کہنا موت دے علاوہ ہر بیماری دا علاج نبی فرمائے زیتون ہے بھئی حدیث سنو یا رنگی سنو زیتون کو کیوں چوری پیدا تا سارے ہوں کی تھے نا زیتون کیوں چوری اور زیتون دے درخت دی خاصیت سنو اے سنہ ہوئے سبز ہوئے ہرا بھرا ہوئے اتو کنو تلے تک مونڈ کنو پاند تے چوٹی تک ساوا چوچ گرین ہوئے ساوا ہوئے ان کو بھا جو ہی میں مونڈے چلاو نا اے ہوں ویلے یک لاکھ مونڈ کنو پاند تک بل رہے بیا کوئی درخت تو سانچا دا ساو مونڈ پریکٹیکل میں ہونے جا کرے اب پریکٹیکل ہونے کیا کرو یہ درخت کرے نا ٹالی شیشم ان کو بھالو بالو تے اللہ سی فرمائے میں یار دا نور جو بالنے دیرا کیاں لگ گئے کیا بات ہے سبحان اللہ دیر شیر نہیں نو لیٹ نو ویٹ نہ لیٹ نہ ویٹ باجی میں اشارہ کرو بلیا بلیا ایک خاصیت
بھائی دوجی خاصیت سن زیتون دی، زیتون دی لکڑ بالو، او بالو اللہ جی بالو، زیتون دی لکڑ بالو یا زیتون دا تیل بالو، علماء لکھے او لکڑے او تیل ان دے وچ دھواں جڑے سمجھے گئے ہوئے چاہ بولو، باقی چپ کی بیٹھ رہو، جڑے سمجھ گئے ہوئے اللہ واسطے بولو بیٹھے، اللہ سنگھ کتنا یار دے نور دی حفاظت پہ کریں دے، لکڑ تے تیل آدے او بالان جنہیں بے ذرہ کالاک نہ ہوئے، ذرہ بے نوری دا کنسپٹ نہ ہوئے، تصوری نہ ہوئے، کالی جھانی نہیں برداشت کرے دا بابو تے نور واسطے، ای واسطے فرمے دے من شجرت مبارکت زیتونت، مولا ای رسا زیتون درخت کیندا کیتا ہے، قرآن ابو قرآن سنو، اللہ قرآن فرمے دے لا شرقیت ولا غربیت، اے زیتون نہ مشرق چے نہ مغرب چے بلکہ واسطے زمین سینٹر دے وچ عرب دے وچ، قرآن جھوٹا تھی سی تے قرآن سچا ہے، بولو قرآن سچا، زیتون دا درخت سینٹر واسطہ عرب مالے کے تھی دے نہ مشرق چے نہ مغرب، مولا اے دسا اے زیتون دا درخت نال تشبیہ کی کو دتی، او جالا تو تھی گیا نبی دا سینہ، شیوا تھی گیا نبی دا نورے نبوت تے نورے رسالت، اتو شیشہ تھی گیا نبی دا قلب اطہار، علیہ الصلوۃ اللہ والسلام رب الاکبر، او تو اٹھی گیا ادھر درخت تھی گیا، اے درخت کون ہے او پتہ تے دے، اے شاجار زیتون برکت والا کیڑا ہے، جواب ملیا میرے نبی دا جدے اعلی دادا حضرت سیدنا ابراہیم خلیل اللہ، کیا مطلب میرے نبی دا دادا ابراہیم خلیل نہ مشرقی ہے نہ مغربی ہے بلکہ خود عربی ہے، یار جو عربی ہے دادا بھی عربی ہے، لا شرقیت ولا غربی، سینہ تھردا پے قرآن سنتے بیٹھے وے، قرآن سنتے بیٹھے وے نا، ہن اگلا حصہ آخری قرآن دا توجہ نال سن، سو اللہ تعالی فرمیندے یکاد زیتوہا یبی، اللہ فرمے دے تواڈے دیوے ہیں تواڈے بلا بین تواڈے سیوار ہیں تواڈیاں لائٹاں ہیں تواڈیاں بتیاں ہیں تواڈے موم بتیاں ہیں چمنیاں ہیں دیوے ہیں بلے سوتے بلشن خود با خود کہنا بلشن، اللہ دے جڑا میں یار دا نور بالے تساں اعلان کرو دے بھاویں نہ کرو، پچھو دا حال حوال یار دے آواں دا پڑھو، یار دا نور جگمگ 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 کریندا ہندے تے پوری دنیا کو رنگ لیندا، سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری یا علی مرحبا مرحبا اللہ نے کیا فرمایا یکاد و زیتوہا یدیو اتوانے دیوے ملے شوتے بلسن، میرے یار دے نور کی بالان دی لوڑ کہنی حال چپڑو، اعلان بچاری سال دے بعد کی تینے بچھو دا حال چپڑو، نبوت لشکارے لئیاں دیے چمکارے لئیاں دیے، میرے نبی دا نور مونڈ کنو بل، اچھو ہی میں ایک مثال لینا، اللہ مثال دیتے نے سنتا اللہ دے مثال سننے دا بیٹھا تے میری مثال ایک اللہ دی سنت بن پوسا، اجے جے اگلے سے جو میرا وے 8 بجے کہیں مسجد توڑ اعلان کیتے، حضرات ایک ضروری اعلان سن گی نو، سے جو بھیر آئے اعلان ختم تھیا، بولو تے صحیح اللہ واسطے ہن تے بولنی چاہیے، اجے سے جو بھیر آوے اعلان کرے نے وے کنے سنیے وے کہیں اعلان کیتے، حضرات ایک ضروری اعلان سن گی نو، سیجو بھیر ہے اعلان ختم تھیا، جڑے ویلے سیج آن دے اپنا دھم آپ لئی آن دے باتے، سبحان اللہ اون سر مانے گی نو، فرمائے تین سیج کو اعلان دی لول نہیں، آفتاب آمد تلیل آفتاب جڑے ویلے سیج آن دے آمد جم دھم آپ مچائی آن دے، فرمائے یار جو آیا اپنے آمد جم دھم آپ لئی آئے،
ایک اعلان کی ضرورت ہے نہیں یار کو کیڑی اعلان دی لوڑ تے ضرورت خود با خود نبوت لشکار نہیں کھڑی ہے چمکارے نہیں کھڑی ہے تیرے میرے نبی دا نور آدم علیہ السلام دے متھے وچ آیا متھا نوری بنیا اللہ حکم فرمایا اس جدو لے آدم آدم کو سجدہ کرو لینا نورا نبینا کانا فی جبہتے ہی تفسیر روح البیان انہیں اندر لکھیا کھڑے آدم بہانا کرے حقیقت ہے کہ میرے نبی دا نور جڑا آدم دے متھے وچ لشکار لئی کھڑا اللہ آیار دے نور کو سجدہ کروائے آدم دی عزت بتائی جتھاں بھی آئے بولو نبی دا نور چمکارے لئی آئے مختصر المختصر شارٹ کرا تیرے میرے نبی دا نور نبی سنگ دے ابے عبداللہ دے متھے وچ آیا اللہ دی قسم میرے نبی سنگ دے ابے دا متھا بلدا لائٹ دیندا نور کھنیندا 200 کن زیادہ رشتے آ گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دادے عبدالمطلب کا سونا تہاڈے پتر عبداللہ واسطے جی نہ متھا بل دے بے واسطے نہ ہوں تہاڈے پتر واسطے اساں کئی آخ میں دھی دیندا کئی آخ میں بیل دیندا کئی آخ میں اپنی آشیشا دیندا 200 کو زیادہ رشتے آ گئے نبی سنگ دے دادے کا نبی سنگ دے ابے واسطے جاگ دے بیٹھے گئے ہوں ڈاڈا پریشان 200 کو زیادہ رشتہ آ گئے ہوں کتھاں اہیں کراں کتھاں نہیں کراں اے نہ ہوئے کتھیں غلط جا کے اہیں چا کراں یا صحیح چنگی چونی جا کے نہیں چا کراں اے تو 200 رشتے والے کھاندن ہوں میں چا کراں حضرت عبد المطلب اپنے پوتر حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہما کو وہب نوکر نال دے تھے شام روانہ کیتا پترا لوگ کھاندن میں کو موقع نہیں ملدا پترا تو ون شام یہ نوکر نال ہے وہب کے دیوان اڑا ہی بن چلو مہینہ دو چار چھ لگ سن مہینے دیر سوچ تک ہی نہیں بہانا یو بنے سا پتر بہارے آوجے وگا کرے دوں نی دیر میں چھان بھین کر انسا کچھ صحیح جی میں اللہ پتر آتے کو چون مامے کو لیتے سے نی میں نو کواری تا تیرے دا دی دھولے چونی نو چونی کو حضرت وحب دے نال نبی سنگھ دے ابا عبداللہ کو ڈاڈے عبد المطلب روانہ کیتا اگو جتاں کے اگو ہن یہودی اگو ہن یہودی عیسائی او ہن میرے نبی دے نور دے منکے تے نبی سنگھ دے نور دے جلوے ہو یکا دو زیتو ہا یدیو چمک دا تا پیچھو آن دے تورات سبور انجیل ہے جی میرے نبی دے چرچے پہلے کتابہ ہو ہنہ کتابہ لکھیا ہویا ہا جو جڑا نبی آخر زمان دا ابا ہو سے نا اندہ متھا بلتا ہو سے او ہن کتاب دے عالم یہودی ہن عالم کتاب دے ہن حافظ تورات دے ہن حافظ زبور دے ہن حافظ انجیل دے ہن حافظ نہ سوچا یعنی جڑا عربی بھالایا ہو دے نا نوجوان سونا راج سونا تے جیدہ متھا ہی پل دے کیوں نہ ہوئے جو نبی آخری دا ابا ایو ہوئے جو اپنی کتاب ہے یا نشانی لکھی گئی بل کتاباں پڑھیں تورات پڑھیں بل ملاون بل سوچیں علم پہ زور دیویں بل آکھیں ای ہو او ہو نہیں میں تو سانی جانا کتاب کھولیں تورات کھولیں زبور کھولیں انجیل کھولیں تے بل ملاون ٹیلی کرے لیں ٹیلی پہ کرے دیں جب پڑھتے بیٹھے ہیں او ہو نہیں بھائی آیا بدے ادھر متھا بلدے ایو اوہو نہیں بل ونجن نبی دے ابی عبداللہ کو پکا میں متھا پڑھیں دیکھیں ریڈنگ کریں ریسرچ کریں تحقیق کریں تے وال آکھیں ایو اوہو نہیں ایو اوہو نہیں اوہو ایو نہیں ایو اوہو نہیں اوہو ایو نہیں سارے ملہ ملوانے کٹھے تھے تے یقین محکم آ گیا جو واقعی نبی آخر الزمان دا ابا نشانہ جڑا مل دیا ای ہوئے نا کہ بل ہون کی میں کروں سارا دیرا تو اجڑ ویسے ایم این اے شپ تو اڑے ویسے وزارت تو اڑے ویسے
ਸਾਡਾ ਤੇਰਾ ਤਾਂ ਉਜੜ ਵੇਸੇ ਨਬੂਵਤ ਬਣੀ ਇਸਹਾਕ ਚ ਬਣੀ ਇਸਮਾਇਲ ਚ ਕਨਵਰਟ ਕੀ ਵੇਸੇ ਤਬਦੀਲ ਕੀ ਵੇਸੇ ਤੇਰਾ ਉਜੜ ਵੇਸੇ ਹੁਣ ਮੈਂ ਕਰੂੰ ਯਕੀਨ ਹੈ ਜੋ ਨਬੀ ਆਖਰੀ ਜ਼ਮਾਨ ਦਾ ਅੱਬਾ ਹੈ ਈ ਹੋ ਹੁਣੀ ਕੋ ਕਤਲ ਜਾ ਕਰੂੰ ਸ਼ਹੀਦ ਜਾ ਕਰੂੰ ਨਾ ਅੱਬਾ ਹੋਸੇ ਤੇ ਨਾ ਨਬੀ ਆਖਰੀ ਪੈਦਾ ਥੀ ਸੇ ਤੇ ਜੀ ਕੋ ਰੱਬ ਰੱਖੇ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਜੱਗ ਜੋੜਿਆ ਹਾ ਕਿ ਹੁੰਦੇ ਅੱਬੇ ਕੋ ਸ਼ਹੀਦ ਕਰਾ ਦੇਵੇ ਹਾ ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਚ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਵੱਲਾ ਹੋਇਆ ਸੇ ਮੁਕਮਲ ਅੰਦਾਸ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਮਾਬੂ ਸ਼ਾਨੈ ਮੈਰੀ ਤੇ ਯਾਰ ਤੇਰੀ ਰਖਵਾਲੀ ਹਿਫਾਜ਼ਤ ਮੈਂ ਆਪ ਵਲ ਉਹਨਾਂ ਨੇ ਫੌਜ ਭੇਜੀ ਦਸਤਾ ਭੇਜਿਆ ਬੰਦੇ ਭੇਜੇ ਜੋ ਵੰਜੋ ਅਰਬੀ ਬਾਲ ਜਿਹੜਾ ਆਇਆ ਵਦੇ ਨਾ ਅਰਬੀ ਚੋਂ ਇਹਨੂੰ ਕਤਲ ਕਰੋ ਅੱਲਾ ਜੀ ਫਰਮਾਇਆ ਜਿਬਰੀ ਜੀ ਰੱਬੇ ਜਲੀ حفاظت واسطے جیڑا یہودی اشارہ کرے دا قتل دے تیر دے مارن دا فوراً سر کلا انہاں سمجھے عبداللہ اے کل ہے انہاں کو کیا پتا ادھوں تا خود اللہ اے سبحان اللہ ادھوں تا فرشتے دا گلا اے ایک ہی تو کلا اے سبحان اللہ واہ واہ نظر دا تا گلا اے ایدے نال تا کہیں دا رلا اے ایدے نال تا خود اللہ اے کئی سینکڑا یہودی دے سر قلم میرے نبی دے ابے دا والی ڈنگا نا سنتے بیٹھے بھی اپنے نبی دے ابے دی شان سن شان نبی سدا کرتے کی کر تیری اپنی نظر ساری اپنی صلی اللہ علیہ والہ وسلم ہن نال انا جڑا غلام وہب اون دی تھی ہے آمینہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا او ہن نال جڑا نا وہب او نبی سیدا نانا بنن والا میری دھیت محروم تھی ویسے جی نعمت کروں جب اپنے منی کھڑے بگانے یہودی بھی منی کھڑے تو میں اپنی دھی آمنا ہی کو کیوں نہ دے تو جتھا میرے نبی دا میلاد پڑھی سے محسن وہب دا نا تھا گھین ممبر آتے میرا نا تھا گھنی سے میرے کو بھی عزت مل پوسی واپس گھننا ہے فوراً مکہ میں چاہے نبی سیدے دادے عبد المطلب کو عرض کریں دے وہاں پڑا نال گیا ادے سونا دوسا کو نبیاں رشتے تھے ڈٹھے وے زیادہ ڈٹھے وے میری دھی آمنہ جوانے اپنی گھر والی کو بھیجو تے میرے دھی آمنہ کو تا دیکھاوے تے اللہ کرے پسند آونے تے خدا کرے پسند آونے میں کال دا دینا آج دینا او دا ڈٹھی کرا نا یکا دو زیتو ہاں یدیو اللہ نے فرمایا میرے نبی دا نور خود با خود بلتا آندے ہی کبالان دی لوڑ نہیں حال چا بڑو نبوت تا چمکارے لائک لشکارے لائک آپ تیرے جدی آلہ حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ اپنی گھر والی بی بی فاطمہ کو بھیجا ونیو اندوسو کن بے رشتے جادہ جیٹھے وے تھے یہ اپنا ہمسایا نہیں وہاں بے ہندے کھل بنیو ہندے دھی آمنا جوان ہی کو تا دیکھ ایک ہی میں جبلے نبی سنگھ جی ڈاڈی فاطمہ گئیے تے ڈٹھے سی میرے نبی دی اما پاک کو تے دل ڈٹھی آئی ہے ڈٹھی تھائی ہے ڈاڈی نبی دے جو واپس ولے منہ نہ ملے ہر ویلے ذکر ہوئے آمنا راجو سوہی دادے جو پوچھا نبی سیں دے حال سنا دلہ دی اماں حال سنا باقی رشتے دیتھی فات آمنہ کو کی میں دیتھی ہوں آکھے آمنہ صورت اچنی ڈالی سیرت اچنی ڈالی رنگا اچنی ڈالی حسن اچنی ڈالی جمال اچنی ڈالی کردار اچنی ڈالی گفتار اچنی ڈالی مسکار اچنی ڈالی ہر ادا اچنی ڈالی ہے
میں نو گنسا بھائی ہا گنسا بھائی گنتی دے تھے نہیں بھائی بس آخر رشتہ کیا پک جاگ دے بیٹھے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ابے اممہ دی شادی دی تاریخ سن سو محبوب میٹھے مدنی سیدی وہ ملاد والے محبوب دے ابے اممہ دی شادی دی تاریخ 29 جمعت الاخرا جمعت الاولا جمعت الاخرا صحیح تلفظ عربی گرامر کی نہیں چلو غلط الاستعمال جمادی الاول کن اگلا ہے جمادی انسانی یہ تواری لے والے چایا ورنہ ہے غلط صحیح عالم کدہین نا علی سی تو سا زور مسائن الوائی بیٹھے وے ہے جماد الاخرا جماد الاولا جماد الاخرا اے صحیح تلفظ چلو رجب کن پہلا مہینہ اور جمادی انسانی آنا ہوں مہینے دی 29 تاریخ آئی تے چاندر بنے ہونے خمیس انہیں بنا رہے دے دے یار سے من جاتے جو آئے من جٹا کی گال جو بینا بھلا واقعو نہ سمجھا ماں نبی دی شاہ چاندر پاک دیا خمیس دا خمیس 29 انہیں من سے نا ہمیں جیڑا ہی آو نہ پکا دیتا تے چاندر پکیا ہی ہوں جی میں نبی دے ڈاڑے کیوں یا اللہ ہوں کی تا تاریخ رکھی گئی رخصتی خمیس 29 جماد الاخرا یعنی جمادی الثانی تاریخ آ گئی رخصتی تھی گئی نبی سید ابے دی ولیمے دا شادی دا ولیمے دی روٹی سن سو یا رسول اللہ سرکار کی آمد مرحبا منکار کی آمد مرحبا علماء اہل سنت زندہ باد حضرت علامہ محمد محسن منظور فیضی صاحب زندہ باد توجہ ہے دو سو اٹ کتنا دو سو اٹھے کوٹ دا ایک من بوتی پوتی ارے کٹ لا بیٹھا کر بیٹھا ایویں تو نہ بیٹھا رہا نا کوئی جھٹکا دے وا تو بولے نہیں ایویں نہیں بھی بولے بچو اے دو سو اٹھ اندازہ آپ لائی بھائی تو چوکھا مان کے بن سے دو سو گن چوکھے گوشت نہ مانا ہوں آپ اندازہ لا میرے کو تو پتا کہن بھی کیلکولیٹر چار کیلکولیشن کری بیٹھا ملٹی پلائی کری بیٹھا ریزلٹ کے نتیجہ دیکھی بیٹھے دو سو اٹ دو سو گن تے بکرے تے دمبے او گین گین تے تھاک پین آج تاک کہیں مفسر مورے کنو گنجے نہیں یار دیا محبوب دا مقام جو بتا منا حس کیویں بدھائی شادی رکھوائیے سے اینی وہ شادی کا نہیں سنیے تھی نو سو اٹھ نو سو گاؤں تے بکرے دمبے دا کوئی پتہ نہیں کہ کتنا اچھاڑ ہو سکتا یہ لیے رخصتی تھی گئی توجہ کرے سو اے 29 تے چاند رہی تھائیں کھاڑ گیا تے اگو رجب دا چاند رہی چاڑ گیا اے 29 29 تے کھڑ گیا اگو رجب دا چاندر چڑھ گیا تے مارا چل بحرائن نورِ نبوت نورِ رسالت الطف کریم جوہر مقدس معطر معمبر منور اپنی والدہ محترمہ بی بی آمنہ پاک سلام اللہ علیہ دے بطن مقدس نبی سے جوڑے ملے تیرا لایا اللہ زمین دا نقشہ تبدیل چا فرمایا بی بی آمنہ پاک فرمائیں گے حمل کو پہلا مہینہ ہے ڈاڈا آدم آگے نیندرے خیر ہے ڈاڈا ساڑے ویڑے آج کی ہے ڈاڈا ابول بشر ڈاڈا خیر ہے اج ساڑے ویڑے کی ہے ساکو اپنے پیچھے دا پتھا آمنا
600 سال روندے رہ گیا سے گال کہنا بنی ہے ہی ایام نہ تیرے ہی پتر دا واسطہ ہوں کو دیتا سے تے راضی تھی آہا صاف اپنے پیچ دا پتہ ہے ہوں دی اممہ بن گئی ہیں مبارک نہ دیوان تھا بھی کیا کر ایک لاکھ 24,000 2,24,000 نبی رسول سارے این مبارکہ دیتے ہیں حمل کو نامہ مہینہ بی بی آمنہ پاک سلام اللہ علیہ دا بیان نمت میں کو اللہ سہی دی زیارت کیا مطلب اما میں تو معراج کر رہا میرے رب کو تو ہی دیتی دی تو ہی میرا صدقہ میرے رب دا دیدار کر عام عورتوں دی حالت کنڈیشن سچویشن کہنا ہے جی میں پیٹ دا ودھن متلی وومٹنگ کائے ابھے پٹھے سیدھے شاہ بی بی آمنہ فرمی دیئے قطن کہنا پاپ رحمت دا پھول چاہی ودی ہاں یا رحم نور دا گول چاہی ودی جتو گزرا پتھر پہاڑا دی ہم الصلاة والسلام علیکہ یا رسول اللہ حملت الاشجار درخت پھلن کنو لدیج کے اخدارت الارد اللہ زمین تے ساویاں چادران کلینا بچھاڑی گیا 21 اپریل ہے سن 571 عیسوی ہے 12 ربیع الاول دی رات ہے سوار دی بل اتفاق رات ہے تے آمن والی میرے میٹھے مدنی دی میٹھی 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 پیاری ساتھ وقت وڈا ویلا ہا ٹائم 4:21 ہاں جڑے ویلے میرے میٹھے مدنی اجڑی دھرتی کو وسایا تے رنگ لایا کہلے گی سب کچھ ان کے سنا خان کی خاموشی چپ ہو رہا ہوں کہہ کے میں کیا کیا کہوں تجھے میں کیا کیا کہوں تجھے میں کیا کیا کہوں تجھے اللہ ہی واسطے فرمے دے میں کیوں نہ آکھاں نور بولو چاہوں قرآن اتنا سارا کچھ محنت کی کہ ہوں قرآن منو چاہے اللہ دے میں کیوں نہ آکھاں نور رون اللہ نور اے نور بھی ہے نور دے اتے وال نور تو ایک نور نہیں منے دا اللہ دے میں ڈوڑا نور دیتے یہ خود ذات نور بھائی نبوت رسالت بھی نور نال دا غریب طالب علم ساتھی ہے میں توجہ دے نال دو مصرے نعت دے جا پڑھتے غریب دعا دے سی نوکر دعا دے سی اے سارے گھر دا بار ہی ہو چاہی کھڑے مہربانی کر کے سور گوڑی میری علی کا پورا سورہ ہے یہ میں پہلے دسا وا بہرمی پہاڑی جو کروں واقف کہیں جی میں کوڑا اے بھی کوڑا میں دو مصرے نعت دے جا پڑھتے اللہ رسول دے نام دی ویل ضرور چا دے سو دعا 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 چمکے سارے سر یا Yeah.